میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے پیارے غلام حضور امام الانبیاء علیہ السلام دے غلاموں ادھر حضرت موسیٰ علیہ السلام نے رب دی بارگاہ دے اندر عرض کیتا رب ذوالجلال نے فرمایا موسیٰ اے میرے یار دے نام دا ادب کیتا سو میں سوائے دیتا نہ دے گناہ ویکھے نہ دیا بدیاں ویکھیا نہ بدکاریاں ویکھیا موسیٰ اے دیا بدکاریاں نہیں ویکھنیا میرے یار دے نام دا ادب جو کیتا سو جان سا قابل اعلان کر دے اللہ تبارک و تعالی اپنے یار دے نام نامی اسم غرامی محبت نال محمد نال اتنی محبت فرماندا ہے جنہیں ساری زندگی غفلت دے اندر گزاری ہو گناہاں دے اندر گزاری ہو بدکاریاں دے اندر گزاری ہو سیاکاریاں دے اندر گزاری ہوے موسیٰ رب سارے گناہاں نوں چھوڑ کے یار دی محبت نوں ویکھ رہا ہے اے میرا یار جنت دی عطا کراں گا سبحان اللہ کیا فرما دیا سبحان نبی کریم علیہ السلام نے غلاموں اللہ تعالیٰ نے محبوب دنال انی محبت فرمائی کائناتی عالم دندر نہ ایڈا سونا کسی نے پیدا فرمایا نہ صورت والا نہ سیرت والا حضور دے حسن و جمال دے چرچے حضور دی عظمت و شان دے چرچے جن نبی کریم علیہ السلام دی ظلف انبرین نو اندھ ویکھی ہے نا